میرے آقا نے فرمایا جدھر علی گئے قرآن ادھر گیا، جدھر قرآن گیا علی ادھر گئے۔ مولا علی بیٹھے سر میں گل کرن لگا، یہ بڑی سخت زبان استعمال کر۔ مولا اعلیٰ حضرت بریلوی فتاوی رضویہ لکھی ہے روایت۔ آپ مسجد بیٹھے ہوئے سن، کوفہ دی جامع مسجد، اذان ہو گئی، مؤذن آیا، انہیں کہا ہن دسو نا کوئی گل بھی کرنے والی کوئی ہونی چاہیے۔ مؤذن آیا، مولا علی نو کہنے لگا حضور نماز دا ٹائم ہو گیا۔ فرمایا بیٹھ جا، نماز دا ٹائم ہو گیا۔ اور دسو علی نے نماز دسڑی بھی تو عجیب ہے۔ مولا علی نے واری تیری نیند پر نماز۔ تو بندے نو اپنا بھی تو خیال ہونا چاہیے۔ اور مؤذن آ کے مولا علی نو کہے حضور نماز دا ٹائم ہو گیا، تو مولا علی تو رسول اللہ نے نمازاں پڑھیاں کیوں جی؟ ہوں ذرا گل سننا جی۔ مولا علی انہوں جواب، مؤذن ہے مولا علی دی مسجد دا، ہاں جی تابعی تے ہے نا، گل کی وہ جو دوبارہ آیا نا، انہوں نے کہا حضور ٹائم ہو گیا۔ تو مولا علی لفظ کی فرمائے، جیڑے میرے بارے کہتے ہیں بڑی سخت باتیں کرتا ہے، وہ ذرا سنیں، اس کا ہاضمہ درست ہو۔ لو جی مولا علی کی فرمایا، لکھاں سلام، ماہیے رفض و تفضیل و نسل و خروج، حامیے دین و سنت پہ لاکھوں سلام، مرتضی شیر حق اشجع الاشجعی، ساقیے شیر و شربت پہ لاکھوں سلام، شیر شمشیر زن شاہ خیبر شکن، پرتوے دست قدرت پہ لاکھوں سلام۔ ذرا دل تے ہاتھ رکھ، دل تے ذرا ہاتھ رکھ، سچ سچ داسے کہ میں کی بیان کرن لگا۔ دل تے ہاتھ رکھ ذرا، تہاڈی گل نہیں کر رہا چلو، تسی تو حضور دے غلام ہو جڑے 4 بجنے والے پھر بھی تہاڈے چہرے دی چمک اونجے برقرار ہے۔ اے تو انہوں نے پریشان کر گئی بھائی، لوگ 10 بجے تو بعد جمائیاں لین پر بیٹھ جاندے سن تے مولوی خادم سویرے 5 بجے بھی آوے تو لوگ کیویں لبیک دے نعرے لاندے۔ میں کہندا سی سانو نہ چھیڑو، اسی بڑی کھل کے گل کر دینی۔ مولا علی پتہ جدو دوسری باری آیا تو فرمایا ھذا الکلب یعلمنا السنہ، فرمایا یہ کتا ہمیں سنت سکھانا چاہتا ہے۔ دسو جی میں نے مولوی خادم کتا کہنا مولانا یہ مزید وضاحت اسی نہیں کرنی، نہیں تو گل بڑی دور تک چلی جانی۔ عمیر بن واب تلوار لے کے جدو مدینہ منورہ آئے نا، تے حضرت عمر دور کھڑے سن، تے صحابہ کچھ مسجد نبی شریف دے سامنے کھڑے سن، تے بدر دی فتح دی گلاں کر رہے سن، حضور اندر جلوہ گر۔ تے عمیر بن واب جدو اترے بعد جنہیں بھی کلمہ پڑھ لیا، جدو اترے نا تے حضرت عمر دوروں صحابہ نو فرمایا دونکم الکلبہ، فرمایا اس کتے نو نپو۔ ترجمان نبی ایسے ایسی وضاحت نہیں نہ کر دے۔ ترجمان نبی جان شان عدالت پہ لاکھوں سلام، فارق حق و باطل امام الہدا، تیغ مسلول شدت پہ لاکھوں سلام، وہ عمر جس کے آدھا پہ شہدا سکر، اس خدا دوست حضرت پہ لاکھوں سلام۔ بعد جدو عمیر بن واب نے کلمہ پڑھ لیا نا، حضرت عمر فرماندے سن واللہ لخنزیر، فرمایا اللہ دی قسم، عمر چپ کے کہندے جدوں تلوار لے کے آیا سی نا، میرے نزدیک خنزیر دے نالوں چنگا سی۔ ہن جدوں انہیں حضور دا کلمہ پڑھ لیا تو مینوں اپنے پتر نالوں بھی محبوب ہو گیا۔ بہت سادہ سا ہے اصول دوستی کوثر اپنا، جو ان سے بے تعلق ہو ہمارا ہو نہیں۔ اے ساڈا معیار ہے۔ تو ہن افضل الخلق بعد الرسل دوی کیوں جی اتنی گل کیتی عروہ بن مسعود ہے تو نس جان گے، یا پھر روح و یدو ہے تو نس جان گے میدان حدیبیہ چھوڑ کے۔ فقال له ابو بکر بذر اللہ انحن نفر عنہ وندعو۔ اب باقیاں دے ترجمے ہو گئے تو ترجمہ علامہ نہیں عارف نوری صاحب بھی نہیں کرنا، یہ کہن گے وہی سی جڑا راتی استاد دس گئے جی کیوں جی حضور دے سامنے اینج لتاں پھیلا کے بیٹھے نا میدان خندق وچ، جدوں حضور معاہدہ فرما چکے بھائی تیسرا حصہ مدینہ پاک دیاں کھجوراں لے جاؤ تے اے لشکر واپس لے جاؤ۔ عیینہ بن حصن بیٹھے سردار، معاہدہ ہو گیا۔ اس دوران حضرت اسید بن عزیر آئے تے لتاں حضور دے سامنے لمبیاں کیتی بیٹھا عیینہ بن حصن، تے صحابی رسول آندے نال ہی نہیں شکر معاہدہ ہویا، جان چھٹی۔ کیوں جی یہ نہیں کہ تھوڑی جی ٹانگ ادھر کر لے نا، تھوڑی تھوڑی ادھر کر لے۔ آج دا مسلمان کہنا اے مزاج ہونا چاہیے جب حضور دی عزت دی گل آ، یا خود ہی نپ کے انج کر دے یار ٹنگا تھوڑی انج کر دے۔
ना ना साहबी जे ए हुजूर दे बारे गल होवे ते अंदर खून जोश न मारे। हजरत सैयद बिन उज़ैर आंदे ही की फरमान लगे, या इनल हिजरिस अतमुद्दु रिजलका बैन यदै रसूलिल्लाह, फरमाओ बंदर दी अखां वाले आ बंदरा, खाली लत्तां इंज कीतियां। खत्म नबुवत ते हमला तो बड़ी दूर वाली बात है। आज असी खत्म नबुवत ते पैरा दिता ते मुजरिम हो गए। हाँ ये तो सिर्फ इंज लत्तां लम्मियां कीती बैठा सी ते काफिर सी। आपने फरमाया तू हुजूर के सामने लत्तां लम्मियां कीती बैठा, फवल्लाहि लौला मजलिस रसूलिल्लाह लानफस्तु जंबका बिहाज़ा रुमह, जे मैनू हुजूर दा या ना होंदा मैं तेरा ढिड फाड़ देना सी। कहने अखलाकियात से बात करो। मैं कौन साहबा नूं अखलाकियात दसने पैने। साहबा 14वीं सदी के मुसलमानों को सीख दे भाई हुजूर के बारे में बात इज्जत पर कैसे करनी है। तो दूसरा तो तर्जमा हो ही नहीं सकता, लानफज तो खुशियत है, ऐसा तर्जमा तो कोई भी नहीं करेगा। कोई भी क़यामत तक तुहानू तर्जमा ऐसा करके नहीं दसेगा। साहबी ऐसी डाडी गल की थी, जले तुहानू पता है मेरे आका दे सामने की थी। ये सब तुम्हारा करम है आका, ये सब तुम्हारा